حضور علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، من اراد الحج فلیتعجل، جو بندہ حج دا ارادہ کرے، اوہ جلدی کرے۔ حج دے ارادہ کرن توں بعد فیر حج کرن وچ جلدی کرے، سستی دا مظاہرہ نہ کرے۔ اور چونکہ حج دا موسم ہے، حج دے ایام چل رہے نیں، تو اس حوالے نال میں آپ نوں چند گزارشات پیش کردا رہنا۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، من حج، جس آدمی نے حج کیتی، لم یرفث ولم یفسق رجع کیوم ولدتہ امہ، جس بندے حج کیتی اور حج دے دوران فسق و فجور نہ کیتا، ولا رفث ولا فسوق ولا جدال فی الحج، اوہ جدوں واپس پلٹدا ہے تو ایسے ہوندا ہے جیویں اس دی ماں نے اس نوں اج پیدا کیتا ہے۔ اللہ اکبر۔ میرے حضور نے فرمایا، اسلام اور ہجرت پہلے گناہ مٹا دیندے نیں۔ اور اللہ اکبر، ایسا عمل جو انسان دے سب گناہ مٹا دیندا ہے، اوہ حج ہے۔ ما کان قبل، جو پہلے گناہ ہون، جدوں بندہ حج کردا ہے تے اللہ اس دے سارے گناہ معاف فرماندا ہے۔ دیکھیے، صغیرہ گناہ، چھوٹے گناہ، انہاں دے بارے ریاض الصالحین دے اندر حدیث شریف ہے کہ جو آدمی وضو کردا ہے نماز واسطے، نماز واسطے وضو کردا ہے، تو اوہ بندہ وضو دا آخری قطرہ اوہدے وجود توں جدا ہوندا ہے تے سارے گناہ اللہ اس دے صغیرہ مٹا دیندا ہے۔ تو بھائی، صغیرہ گناہ تے وضو نال ہی نکل گئے، جو نماز نہیں، نماز واسطے کیتا گیا۔ تو پھر حج دا رتبہ ایہہ تے نہیں نا کہ اوہدے نال صغیرہ گناہ معاف ہون۔ حج دا رتبہ ایہہ وے کہ جیہڑے کبائر نیں، بڑے گناہ نیں، حتیٰ کہ کوئی ایسا گناہ نہیں جیہڑا انسان دے نامہ اعمال وچ ہووے جنوں حج نہ مٹا سکدی ہووے۔ حج سارے گناہاں نوں مٹا دے۔ اے اللہ تعالیٰ حج دا رتبہ اور مقام رکھیا۔ اللہ اکبر۔ اللہ کریم، اگر پیسہ ہووے تو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے۔ دوستان محترم، آپ دی خدمت وچ ایہہ گزارش ہے، جیہڑے صاحب مال ہو، کہ اگر اللہ مال عطا کرے تو حج کرو، اگر اللہ مال دیوے تو حج کرو۔ اس دی بہت بڑی سعادت اور بہت بڑا رتبہ ہے حج دا۔ عزیزو، دوستو، حضرت بابا جی باہو رحمۃ اللہ علیہ فرماندے نیں، میاں باہو کی جانا مکے، جدوں حج ہووے وچ گھر دے ہو۔ ایہہ تے بھائیا ثواب تے اجر ہے ہی بڑا، لیکن جیندے کولوں نہ اپڑیندا ہووے نا، اوہدے حج گھر وی ہو جاندی ہے۔ مثلاً اپنے والدین دا محبت نال چہرہ ویکھنا حج دا ثواب دے جاندا ہے۔ ایتھے اک گل ہور سمجھ لینا، حج نہیں ہوندی۔ متے کوئی آکھے بھئی مڑ اماں دا چہرہ ویکھیاں جے حج ہو جاندی ہے تے آ 15 لکھ کیوں لگدا ہے؟ ایہہ اک وزن دسن دا پیمانہ ہے۔ جیہڑے وٹے نال سونا تولی دا اے نا، اوہ سونے دا نہیں ہوندا۔ اوہ سونے دا نہیں ہوندا، مگر اوہدے نال وزن کیتی جاندا اے بئی ایہدا اتنے تولے، اتنے ماسے تے اتنیاں رتیاں۔ جس وٹے نال گندم تولی جاندی اے، اوہدا آٹا نہیں بندا، اوہ صرف وزن دسن واسطے۔ چونکہ حج دا بہت بڑا اجر اے تے اماں دے چہرے دی زیارت دا رتبہ دسن واسطے دسیا گیا اے بئی جیہڑا ماں دا چہرہ ویکھے، اوہنوں اتنا ثواب دیندا اے۔ حج نہیں، حج اوتھے جائیں ہونی۔